أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يجدك يتيما فآوى. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک پڑھ لو سب. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. باواد بلند درود پاک پڑھو. صلاة الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. حمد و ثنا تو بعد ماہ ربیع الاول شریف دا بابرکت عزت و عظمت والا مقدس مہینہ ہے. آپ حضرات نے گزشتہ جمعۃ المبارک دے اندر اپنے آقا مولا جناب احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضور دی ولادت با سعادت دا تذکرہ انتہائی شان و شوکت نال سماعت فرمایا. نبی کریم صلی اللہ علیہ وسلم اس کائنات میں تشریف لے آئے تو اللہ تعالیٰ نے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دے سر تو والد محترم دا سایہ پہلے اٹھا لیا سے. حضور یتیمی دے اندر پیدا ہوئے. آپ دے والد محترم جناب سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ دا وصال ہو چکیا سی اور حضور دے 6 سالہ زندگی دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اماں جان جناب سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا آپ بھی وصال فرما گئی. اللہ ارشاد فرماندہ محبوب علم یجد کا یتیما فآوا. کیا اسا توانو یتیم نہ پایا اور یتیم پا کے اسا توانو راہ دیتی شان عطا فرمائی. تواڈی عزت و عظمت دے چنڈے آسمانہ تے لہرائے. یتیمی دے عالم دے اندر اللہ تعالیٰ نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نو او کمال عطا فرمایا کہ کائنات وچ کسے یتیم نو اللہ تعالیٰ نے ایک کمال نہیں عطا فرمایا. یتیم دا معنی ہوندا ہے وکھرا.
علیحدہ، تنہا، اکلا، یتیم دا معنی ہے۔ اور اللہ تعالیٰ نے محبوب پاک نو صرف یتیم نہیں فرمایا، در یتیم۔ در دا معنی موتی، یتیم دا معنی وکھرا، علیحدہ۔ یعنی جڑا آمنہ دی گود وچ اے جڑا موتی آیا ہے، اے موتی منفرد ایک موتی ہے، اے اپنی مثال آپ موتی ہے۔ اور حضرت سیدہ آمینہ پاک رضی اللہ تعالی عنہا آپ دی گود دے اندر محبوب پاک جڑی تشریف لے آئے، اس شان دا مالک کائنات وچ کسے ماں دی گود وچ یہو جہا سونا نہیں آیا۔ بولو ایسا سونا کسے ماں دی چولی وچ نہیں آیا۔ تو حضور صلی اللہ علیہ وسلم یتیمی دی شان لے کے اس کائنات تے آئے۔ سیدہ آمنہ پاک فرماؤندیہ نے 7 دن تک آپ دی والدہ ماجدہ نے آپ نو دودھ پلایا۔ سیدہ آمنہ پاک نے کتنے دن دودھ پلایا بھائی؟ 7 دن تک۔ بعض حضرات کہنے جی نبی پاک دی والدہ نے آپ نو دودھ پلایا ہی نہیں، انج سمجھ لو کہ 1 ہفتہ تک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ ماجدہ جناب آمینہ پاک نے اپنے محبوب لخت جگر نو اپنا شیر پلایا ہے۔ پھر اس تو بعد حضرت صوبیہ یا سویبہ، دومی لفظ آمدے نے، صوبیہ یا سویبہ، اے او خوش نصیب عورت ہے جنوں ابو لہب نے اپنے پتیجے دی خوشی دے اندر جد اس پتہ لگا نا کہ میرے بھائی عبداللہ دے گھر وچ بچہ پیدا ہویا ہے، اس دی خوشی وچ ابو لہب نے اس لونڈی نو آزاد کیتا سی۔ اے آزاد ہو کے اے او خوش نصیب مائیے جن نے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو اپنا شیر پلایا ہے، حضور دی رضائی والدہ بنی۔ اور اے خوش نصیب عورت ہے جن نے حضرت امیر حمزہ نے بھی دودھ پلایا ہے۔ کس نو؟ حضرت پیار دل بولو نا، حضرت امیر حمزہ نو دودھ پلایا ہے، حضرت سویبہ رضی اللہ تعالی عنہ۔ اور اس تو بعد حضرت دائی حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ، اے او خوش نصیب مائیاں نے جنہ دا دودھ میرے تے تیرے نبی محمد عربی نے پیتا ہے۔ کیسی پیاری چھاتی ہوئے گی جس چھاتی تم کمری والا شیر پیوے، میرا محبوب شیر پیندا ہوئے گا۔ اس عرب دا رواج اے سی کہ دائیاں آؤندیاں سن اور آ کے بچے لے کے چلیاں جاندیاں سن۔ پنڈاں دے اندر بچیاں دی پرورش کیتی جاندی سی، کیونکہ شہر دی نسبت دیہاتاں دے اندر آب و ہوا اور خوراکاں دا کافی سارا فرق ہے، اس واسطے۔ لیکن نالے طریقہ کار اے سی کہ پنڈاں دے اندر بڑی غربت ہوندی سی، اور اے دائیاں اجرت لے کے او بچے جڑے غربت وچ پلن ڈے نے اونا بچیاں نو بھی آسن طریقے دے نال اونا دی پرورش کیتی جائے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے تو اس وقت دا دور اے سی کہ غربت ہی غربت سی، ہر طرف پریشانی پریشانی۔ درختاں دے اتے جڑے پتے سن وہ بھی سک گئے، جانوراں دے واسطے گھاہ بھی نظر نہیں آ رہا، ہر طرف قحط سالی، پریشانی ہی پریشانی سی۔ لیکن اللہ دے محبوب نے کائنات وچ قدم رکھیا۔ روایات وچ آوندا ہے کہ محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کائنات میں تشریف لے آئے، درختہ تے بھی ہریالی آ گئی، ہر طرف گھاہ
اور جانوراں واسطے چارہ زمین وچوں نکلیا۔ حضرات بہاراں ہی بہاراں آ گئیاں، رونقاں ہی رونقاں آ گئیاں۔ حلیمہ سعدیہ فرمادیاں نے ساڈے گھر دی کیفیت یہ سی، کئی دن تک ساڈے چولہے وچ اگ نہیں سی بلدی، چولہا ساڈا بجھیا رہندا سی، فاقے در فاقہ، فاقہ در فاقہ۔ حلیمہ کہہ دیا نے غربت دی وجہ دے نال میرا بدن کمزور ہو گیا، جسم تے گوشت جڑا سی یہ بھی سکدا جا رہا ہے، چھاتی دے اندر شیر آنا بھی ختم ہو گیا۔ حلیمہ کہہ دیا نے میں بڑی پریشانی دے عالم دے اندر لیٹی ہوئی سا، میرے کنا وچ رات نو ایک آواز دین والا آواز دیندا ہے، حلیمہ ہن پریشانیاں دے دن مک گئے، اج جگ تے بہار لان والا نبی ماں دی گود وچ آ گیا ہے، کائنات وچ بہارا لگان والا نبی آ گیا ہے۔ تو حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا فرمادیاں نے رات باتاں سنیاں، صبح اٹھی تے اپنی سواری نو تیار کیتا۔ حلیمہ سعدیہ دا جڑا علاقہ ہے طائف دی بستی تو 40 کلومیٹر دور ایک بستی ہے قریہ بنو سعد، کی نام ہے قریہ بنو سعد۔ حلیمہ سعدیہ دی کلی، حلیمہ سعدیہ دا محلہ جتھے میرے نبی پاک دی رضائی اماں حضرت علی حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا آپ رضیاں سن، مکہ شریف طائف دی بستی تو 40 کلومیٹر دور فاصلہ سی۔ حلیمہ کہندیاں نے میں تیار ہوئی، میریاں آنڈڑا گوانڈڑا سہیلیاں نے سنیا نا تے انہاں بھی اپنی سواریاں نال تیار کر لئیاں۔ حلیمہ کہندیاں نے سواریاں تیار ہو گئیاں، انہاں کول بڑیاں تیز رفتاری والیاں سواریاں سن۔ حلیمہ کہندیاں نے میں آپ بھی ماڑی سا تے میری سواری بھی، بولو میری سواری بھی، میں ماڑی سا میری سواری بھی بڑی ماڑی سی۔ اچانک ساریاں میری سہیلیاں کٹھیاں ہو گئیاں۔ حلیمہ کہندیاں نے ساڈی تعداد بن گئی 13، 12 دائیاں اور تے 13ویں دائی حلیمہ سعدیہ۔ فرمادیاں نے گھراں وچوں نکلیاں تے رخ کر لیا مکے پاک والوں۔ ساریاں میری سہیلیاں اج مینوں کمزور سمجھ کے، ماڑی سمجھ کے، حلیمہ فرماؤندیاں نے اج مینوں پیچھے چھوڑ آئیاں تے آن کے مکے دیاں گلیاں وچ اس سال وچ 2 مرتبہ یا 3 مرتبہ اپنی بستی وچوں مکہ شہر وچ آن کے بچے تلاش کر کے لے جاندیاں سن۔ حلیمہ کہہ دیا نے ساریاں آ گئیاں تے آن کے مکے دی بستی وچ پھیل گئیاں، پر میں او مائی سا کہ جڑی پچھے تنہا رہ گئی، غربت دا عالم، کمزوری، اور میں آپ بھی کمزور، میری سواری بھی کمزور۔ حلیمہ کہہ دیا نے میں خیال کیتا کہ ساریاں دائیاں بچے لے کے تے واپس لوٹن والیاں ہون گیاں، لیکن میں ہن کیڑے پاسے جاواں؟ حلیمہ کہندیاں نے میں کسے پاسے دا رخ نہ کیتا، اگر میں رخ کیتا تے خدا دے گھر بیت اللہ دا رخ کیتا ہے۔ میں بیت اللہ شریف دے اندر آ گئی، آن کے غلاف کعبہ پکڑ کے عرض کیتی، اے کعبہ دے مالک میں بھی تے ماڑی آ نا، میں راتی سن دی رہی ہاں ماڑیاں دا رسول دنیا تے آ گیا ہے، تے مولا میں تیرے گھر وچ آ گئی ہاں، میرے بختہ چ کیڑا بچہ آئے گا؟ بیت اللہ دا غلاف پکڑیا تے واسطے پا کے حلیمہ اج نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اور بچے دے واسطے التجامہ کر رہی ہے۔ خانہ کعبہ اللہ تعالیٰ ویکھنا نصیب فرمائے۔ نہیں ایڈا ہوڑی صبح آمین نہیں کہنا، کھل کے آکھو آمین۔ اللہ تعالیٰ تعالیٰ بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ حضرات حلیمہ کہندیاں نے میں بیت اللہ شریف دا غلاف پکڑیا، اس ویلے چابی بردار خانہ کعبہ دا خادمیت دے اندر حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ آپ سرکار خانہ کعبہ دے اندر پھر رہے سن، صفائیاں کر رہے اور نالے رو رو کے التجا کر دے سن، مولا میرا پتر عبداللہ دنیا تو چلا گیا ہے، مولا میں جناب عبداللہ دا والد محترم جناب عبد المطلب خانے کعبے دی چابی میرے کولے صفائیاں کردہ پھرنا، مولا میں تیری گھر وچ دعا کرنا،
مولا میرے عبداللہ دی بھی کوئی مینوں نشانی عطا کر، مولا مینوں بھی کوئی عبداللہ دی نشانی عطا کر۔ کرنا وچ آواز آئی ہوے گی عبد المطلب کائنات دے دادیاں نو بڑیاں بڑیاں نشانیاں دتیاں اڑ گیاں، پر عبد المطلب تینوں ایہو جی نشانی عطا کراں گا 14 صدیاں بیت جان گیاں، تیرے تو توترے دا اج ممبراں تے ذکر ہوے گا، اج پوترے دا ذکر ہوے گا، میدان حشر وچ بھی ہوے گا، قبراں وچ بھی ہوے گا، زمانہ مک جائے گا، اج تیرے پوترے دا کدی ذکر ختم ہو سکدا؟ حلیمہ کہندیاں نے میں بیٹھی ہوئی شاہ ہڈیاں دی مٹھ، حضرات میرے وال ویکھو بیٹھیاں نے مائی کمزور جی مائی بیٹھیاں نے، لیکن جناب عبد المطلب آن کے کہن لگے حلیمہ بڑی دکھیا معلوم ہونی ہے، وہ کس علاقے وچوں آئی ہیں؟ حلیمہ سعدیہ فرمادیاں نے کہ جناب عبد المطلب نے پہلے میں بی بی جان کے آواز دیتی کہ کون ہے بی بی؟ تعارف کرایا میرا نام حلیم ہے، کریہ بنو سعد دے وچوں آئیاں، تے غربت دا عالم ہے کہ میں خیال کر رہی ہیں پتہ نہیں بچہ کیڑا میرے نصیبہ میں جائے گا۔ عبد المطلب فرمان لگے اے تے او کارے جتھے کوئی سوالی خالی واپس نہیں جاندا، بولو جتھے کوئی سوالی خالی واپس نہیں جاندا۔ حلیمہ کہہ دیا نے میں اس گھر وچ آ گئی جتھے برکت ہے، جتھے ابراہیم علیہ السلام نے میرے مصطفیٰ نو منگیا سے۔ قرآن کریم بیان کرنا، اللہ دا قرآن بیان کردا ہے، اللہ ارشاد فرماندا ہے ربنا وبعث فیہم رسولا خالق کائنات نے ارشاد فرمایا حضرت پیارے ابراہیم علیہ السلام نے بیت اللہ کے اندر بیٹھ کے میرے مصطفیٰ نو منگیا، آج میرے پیارے حبیب اللہ نو منگیا، اے میرے مالکہ میں تیرا گھر بیت اللہ بنا دیتا ہے، ہن اینو آباد کرنے والا رسول عطا فرما، اینو کوئی جناب والا آباد کرنے والا رسول مبعوث فرما۔ حلیمہ اس گھر دے اندر آ گئی ہیں جتھے جناب خلیل اللہ نے حبیب اللہ نو منگیا سی۔ آج آمینہ فکر نہ کر، آج تیرے تے برکت آئے۔ آج حضرت عبد المطلب کہنے لگے حلیمہ اے او کارے جتھے بہاراں ہی بہاراں لگ جاندیاں، آؤ سامنے بنو ہاشم دی کاٹی ہے۔ کیڑی کاٹی؟ بنو، سب بولو بنو، اگے قریشیاں دا محلہ ہے، بنو ہاشم دی کاٹی تے قریشیاں دا محلہ، اس قریشیاں دے محلے وچ جناب عبداللہ دا دروازہ ہے۔ حلیمہ اس دروازے تے چلی جا تے جا کے دستک دے میں، اندروں آواز آئے گی نا بچہ ہے، بچہ یتیم ہے، تے حلیمہ یتیم سمجھ کے چھڑ نہ آئیں، چولی وچ تو پالی کرم نیلی چھت والا آپے فرما دے گا، کرم آپے فرما دے گا مالک۔ حلیمہ کہہ دیا نے آہستہ آہستہ چل دیا ہولے ہولے میرے آقا دی رضائی ماں بننے والی حضرت دائی حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے آپ بھی ماڑی سا میری سواری بھی بڑی ماڑی ہے۔ آج بنو ہاشم دی کھاٹی اتر دیا ہوتے آگے قریشیاں دا محلہ آ گیا، حضرت عبداللہ دا دروازہ آ گیا، جناب حلیمہ کہہ دیا نے دروازے تے آن کے دستک دیتی، اندروں آواز آئی مند کلباب کونے دروازے تے پاروں جواب دیتا میں حلیمہ سعدیہ با، آج میں کریا بنو سعد تو آئیاں۔ حلیمہ کی میں آئیے انہاں کیا مینوں پتا چلے تھے کونین دا والی آئے، آج میں بچہ لین واسطے آئیاں۔ جناب آمینہ پاک کہن لگیاں بچہ ہے لیکن بچہ یتیم ہے، بولو بچہ ہے لیکن بچہ یتیم ہے، بچہ ہے لیکن بچہ یتیم ہے۔ تیرے تو پہلے 12 دائیاں ہو کے چلیاں گئیاں نے، آج یتیم سمجھ کے چلیاں گئیاں، آج 12 دائیاں نے آکھا اے بچہ یتیم دے گھر وچوں سانوں کی ملے گا؟
اج یتیم سمجھ کے چھوڑ کے چلیاں گئیاں نے. میں جناب مولوی بیان کر دے دائیاں نے یتیم سمجھ کے رسول نو گود وچ نہ پایا. میں کیا مولوی ایویں باتیں نہ کریا کرو, ایویں دائیاں نے یتیم سمجھ کے رسول نو جھولی نہ پایا. انج ترجمہ کر لو, انج جملہ بیل بنا لو, انج گل بنا لو. اج میرے نبی نے انہاں دائیاں نو قبول نہ کیتا. میرا نبی جاندا سی ایک پیچھے غریبڑی جی آ رہی ہے جی کلی نو جا کے بھاگ لانے نے. ایک ماڑی پیچھے آ رہی ہے جی کلی نو جا کے بھاگ لانے نے. حلیمہ تکبیر حلیمہ سعدیہ کہندیاں نے میں چلدیاں چلدیاں دروازہ رسول تے آ گئی, آستانے رسول تے آ گئی. آن کے عرض کر دیاں کملی والیا اج تیرے آستانے تے آ گئیاں, اج تیرے دروازے تے آ گئیاں. حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اج مینوں اندروں جواب آیا حلیمہ بچہ تے ہے لیکن بچہ یتیم ہے. لیکن جناب والا حلیمہ سعدیہ فرما دیا نے اج میں سرکار تے دروازے تے آئی لیکن یتیمی دا گو جواب ملیا. میں خیال کر دیا یتیم دی زیارت تے کرا, یتیم دی زیارت تے کرا. آمینہ یتیم دی زیارت کرا. فرماندیاں نے دروازہ محبوب دا کھلیا, ادھر دروازہ کھلیا. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی والدہ اندر گئیاں. ایک ماں باہروں آن والی, ایک ماں محبوب پاک نو جنم دین والی. میرا کملی والا مدثرم بجمالہ اپنا حسن ٹھاک کے بڑے ناز تے نال آرام کر رہے ہے. حلیمہ سعدیہ نبی پاک نو عرض کر دیا نے آمینہ ذرا یتیم دی زیارت تے کرا, میں ویکھاں تے صحیح محبوب نو ذرا زیارت تے کراؤ. جناب آمینہ پاک بول کے کہن لگیاں حلیمہ میرا محبوب ان دا اج پیارا جا کمبل لے کے آرام پیا کر دے. حلیمہ ذرا مکھڑے تو کپڑا ہٹا تے زیارت کر. حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میری ہمت نہ پئی تے میری جرت نہ پئی اج نبی پاک دے چہرے تو کپڑا ہٹاواں. عرض کیتی جناب آمینہ پاک تسی ماں تے آن کے نبی پاک دے چہرے تو کپڑا ہٹاؤ. حلیمہ سعدیہ کہندیاں نے محبوب دی ماں نے چہرے تو کپڑا ہٹایا. اج نبی پاک دا چہرہ مکھڑا ویکھیا, اج نورانی چہرہ ویکھیا. میرے دل وچوں آواز آئی آمینہ تسی تے فرماندے ہو بچہ یتیم ہے لیکن میرا دل نہیں مندا. حلیمہ تو کی کہہ دیں گے؟ حلیمہ سعدیہ بولیاں کہن لگیاں میرا دل نہیں مندا بچہ یتیم ہے بلکہ میرا دل گواہی دیندا یتیم نہیں بلکہ یتیماں دا والی بن کے آیا ہے. اے یتیماں دا بھی والی بن کے آیا ہے. حلیمہ سعدیہ فرما دیا نے جس ویلے محبوب پاک صلی اللہ علیہ وسلم نو میں ویکھیا اور میرے دل وچوں آواز آئی بچہ یتیم نہیں بلکہ یتیماں دا بھی والی ہے. حضرات محترم محبوب پاک دی والدہ دے اگے انج چولی کر دیتی, چولی کر دیتی. حلیمہ پاک نے لیا اجڑی ہوئی چولی دے وچ محبوب نو ڈال دے. آمینہ پاک نے ادھر ویکھو میرے ول توجہ فرماؤ. ایک پاسے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ودایا, ایک پاسے حلیمہ سعدیہ نے اپنی گود ہاتھ باہر کڈے گود وچوں. حلیمہ سعدیہ کہندیاں نے اج دوویں ماواں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک ماں اگے طلب کر دیے پئی. حلیمہ سعدیہ فرماؤندیاں نے اے آمینہ ذرا میری گود وچ سونا پا دے. اج میری گود وچ سونا لجپال لیا. جناب آمینہ پاک نے اپنے گورے گورے ہاتھ ودائے. اج ہاتھ پہ گئے بھی تو آواز آئی ہوے گی. اج جنت دیاں حوراں پکار پکار کے کہندیاں ہون گیاں حلیمہ اپنے مقدرہ تے ناز کر, اپنے بختہ تے ناز کر. اج تیری گود وچ خدا دی خدائی دا بادشاہ آن والا ہے. حلیمہ سعدیہ فرماؤندیاں نے اج میرے کناں وچ آواز آ رہی ہے واہ واہ دی حلیمہ تیرے تے باہوالی حلیمہ آج کر میں کمایا
जाना है। कोई वाह वानी हलीमा, वाह वानी हलीमा। अज मेरे नबी पाक दी वालदा दा तस्करा करोगे, अल्लाह दी कसम मेरे लजपाल आका राजी हो जाणगे। अज बावा दे बुलांदे आ कोई वाह वानी हलीमा। आज कर में कमाया जाना है, एक यकता तेरी झोली बिच आज गौहरे पाया जाना है। तेरे हकी पछानेगा नाल चारे का तेरिया हम बकरिया। इस नोते एक दिन दो जगदा सुल्तान बनाया। वाह वानी हलीमा, हुजूर दी वालदा फरमाउंदियां ने जदों मैं सोहणे नूं झोली विच पा लिया ते मैं छाती दे नाल लगाया, छाती नाल लगाया। वो सीना मेरा उजड़िया सीना, उस सीने ते बहारां आ गई, उस सीने ते रौनकां आ गई। फरमादियां ने महबूब मासी होए सन, मेरी छाती विच दुध आ गया, रौनकां आ गई। हलीमा कहंदियां ने मेरे सीने ठंड पै गई। बोलो सीने ठंड पै गई। हलीमा कहदियां ने मैं महबूब नूं सीने नाल लगा के ना ते बाहर निकली ते मेरा सवारी जिहड़ी सी मेरी बाहर सी। जै महबूब पाक दी सवारी हलीमा सादिया कहदियां ने ओहदे गिट्टे एक दूजे दे नाल भिड़दे सन। मैं काए सिदाइयां दा पिछे उन्होंने कपड़े बन्ने हुंदे सन लक दे नाल ते बच्चियां नूं पिछे पा लेना। हलीमा कहदियां ने मैं मामूल दे मुताबिक बच्चे नूं कंड पिछे पाया ते मैं सवारी ते बैठी ते मेरी सवारी उठण दा नां ही ना ले, उठण दा नां ही ना ले। मैं रो के अर्ज कर रही हां मौला जे बच्चा नहीं सी मिलता, जे बच्चा मिलिया तो सवारी उठण दा नां नहीं लै रही। हातिफ गैबी तो आवाज ही हलीमा सवारी किवें उठे, कौनैन दी दौलत ते कंड पिछे कर छड्डी आ, कौनैन दी दौलत ते कंड पिछे कर छड्डी आ। हलीमा कहदियां ने मैं महबूब नूं कमर दे पिछों ला के ना कंड पिछों ते सीने नाल लगाया ते मेरी सवारी ने उठ के दौड़ना शुरू फरमा, दौड़ना शुरू कर दिता। मैं महबूबे पाक नूं लैके जा रही हां। रवायात विच आउंदा है कि मेरे हजरत दाई हली मौलवी नवाब सिद्दीक हसन वफाली अपनी किताब अशमामतुल अंबरिया मिम मौलद खैरुल बरिया विच लिखदा है कि भी सफ़ा नंबर 71 ते हलीमा सादिया जिस वेले जा रही सी ना उन्हां दे कन्नां विच आवाज़ां आ रही सन अस्सलातु वस्सलामु अलैका। बोलो अस्सलातु वस्सलामु अलैका। मैं तुहाडे ज़ौक़ ते टुर पिया हुण अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह। हलीमा कहदियां ने मेरे कन्नां विच आवाज़ आ रही है, सज्जे वेखनियां खब्बे वेखनियां पर दरूद पढ़न वाला नज़र नहीं आउंदा, सलाम कहण वाला नज़र नहीं आउंदा। हलीमा कहदियां ने बड़ा तजस्सुस पैदा होया। मैं वेखा ते सही हलीमा महबूब नूं झोली विच पा के जा रही है, दरूद पढ़न वाला सलाम देण वाला कौन है? कन्ना विच आवाज़ आई हलीमा तेरा ही नहीं है लाडला मेरा भी है। ओ सामने एक चोटी ते पत्थर, एक पहाड़ की चोटी ते एक छोटा जिहा पत्थर मेरे नबी ते सलाम पिया कहंदा, मेरे नबी नूं सलाम कह रहे। मेरे महबूब नूं पत्थर भी जान गए। अजे मेरी उम्र मेरे नबी पाक की कोई उम्र सालां दी नहीं हुई, कोई सालां दी उम्र नहीं सरकार दी हुई। छोटे जे सन पत्थर भी जानते सन साडा आका जा रहा है। इत्थे दाड़ियां रख के मत्थे ते मिहराब पा के नहीं जानते। जेड़ा दरूद पढ़ेगा मुशरक हो जाएगा, बिदती हो जाएगा। और सानू बिदती कहने वाली हो अपने मौलवियों के बारे फैसला कर लो। मौलवी ज़करिया अपनी किताब में लिखता जिन्हें नबी पाक दा
زیدار کرنا ہوئے زیارت رسول کرنی ہوئے وہ کثرت دے نال پڑھیا کرے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ اس مولوی دے بارے بھی فتویٰ دیو مشرک بدعتی ایک ہی نہیں، سانو تے کہندے ہو سنیاں دا وظیفہ الحمدللہ کوئی معمولی وظیفہ نہیں، اے وظیفہ ہوے جڑا ساری کائنات دا پروردگار فرشتیاں نال مل کے فرماندا رہا ہے۔ ساڈا ایمان تے عقیدہ ہے کہ میں وہ سنی ہوں جمی لے قادر مر، میرا لاشا بھی کہے الصلاۃ، میرا لاشا بھی کہے گا الصلاۃ۔ حلیمہ سعدیہ فرماؤندیاں نے جی نبی پاک نو لے کے میں جانی اج سینے نال نبی پاک نو لگایا ہویا تے چل دیاں اج میں ویکھ نہیں کیاں چھوٹے چھوٹے پتھر مینوں سلام پہ کہندے نے۔ حلیمہ سعدیہ فرماؤندیاں نے اج درخت میرے اگے جھک جاندے نے، اج جناب والا کھجوراں دے درخت میرے اگے جھک کے آندے نے السلام علیکہ یا رسول اللہ۔ حلیمہ کہندیاں نے سارے پتھر جڑے نے تے درخت چک کے سلامہ کرن، جے میں درختاں دے کولوں دی اگے گزرنی ہاں تے او جڑیاں دائیاں جا رہی ہیں بچے لے کے، حلیمہ کہندیاں نے مینوں نظر آ گئیاں۔ حلیمہ فرماؤندیاں نے میں نیڑے جانی ہاں پئی، ہولی سفر کر دی جا رہی ہاں۔ حلیمہ کہندیاں نے میری سواری دے اندر بھی برکت آتے، میرے اندر بھی روحانیت آ گئی۔ او دائیاں جڑیاں بچے لے کے جا رہی ہیں سٹے میں جے مکے دے اندر داخل ہو رہی سا، حلیمہ کہہ دیا نے میں انہوں نے کراس کر دی جا رہی ہیں، اج انہوں نے میں کٹ دی جا رہی ہیں۔ ساریاں میریاں سہیلیاں بول کے کہن لگیاں حلیمہ دی رک جا ذرا مکے جا کے سواری تے نہیں بدل لئی۔ حلیمہ کہہ دیا نے سہیلیو کیویں رکا جدوں آ رہی سا اس لیے میں سواری نو چلا کے لے آ رہی سا، اس لیے میں ٹور دی سا پئی، ہن میں کیویں سواری نو روکا، ہن مینوں کوئی لے کے جا رہا ہے۔ اگے تے میں سواری نو لے کے جاندی سا پئی، ہن مینوں کوئی لے کے جاندا ہے پیا۔ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں چلدی اج سواریاں نو کراس کر دی جا رہی ہاں، آوازاں دے کے کہن لگیاں نے حلیمہ کھلو تے صحیح، اج رکتے جا ذرا تیری سواری بڑی ماڑی سی، اج مکے جا کے سواری تیری بدل لئی۔ فرماندیاں نے سہیلیو سواری نہیں بدلی بلکہ سوار بدل گیا ہے، سواری نہیں بدلی بلکہ سوار بدل گیا ہے۔ حلیمہ کہندیاں نے میں کولوں دی کراس کر دی جا رہی ہاں، بئی دائیاں حیران رہ گئیاں، بئی دائیاں اج میں نے بیان کرنا، اج تساں میرے کولوں بیان کرانا ہے، جے تہاڈا دل بیان کران دے، ورنہ میں تے شب روز چلدیاں ہی رہنا ہے، کیونکہ جدوں جز بندے دی نہ رلے تے مزہ اس ویلے نہیں آوندا۔ بے دایا او بہ جا چلاؤ اے باہر والے بند کر کے او پرلے بند کر دے ہاں پرلے بند کر دے بھائی بھائی دایاں حیران بھائی دایاں چل دے پے نے بس ٹھیک ہے بہ جو یہ چیکنگ کران والے نے انہاں دا کوئی پرلے چلا دیو، پرلے بھی چلا دیو۔ بھائی دایاں اصل گل یہ ہوندی ہے خطیب نو چاہیے آواز، اور باہر والی آواز اچھی ہے۔ تسی آکھو گے کیوں اعتراض ہو رہا ہے، اے مینوں جب تک ٹڑا ٹڑا آواز نہ پئی مینوں پتہ ہی نہیں لگدا میں کی آنا۔ آکھو بھائی دایاں
حلیمہ کہندیاں نے میں جانیاں تے کراس کر دی جا رہی ہوں انہاں دائیاں نو ساریاں دائیاں دے چھنڈ بچے لے کے جاندا ہے پیا مکے دیاں گلیاں دے وچوں اج کائنات دا والی اج اپنی چھاتی دے نال لگا کے اج میں بھی جا جانیاں تے بھائی دائیاں ساتھیاں دی تیز رفی تاری ویکھ کے بھائی دائیاں تو بھی چلنے دائیاں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار محبوب پاک نو لے کے اپنے گھر دے اندر پہنچیاں دروازہ کھلیا جناب شیمہ بولو کون جناب حضور دی ہمشیرہ جناب شیمہ اے حلیمہ دے گھر دے 5 فرد سن ایک جناب حلیمہ دوجا جناب حارث حلیمہ دا خامد تیجا جناب حلیمہ دا پتر جناب عبداللہ اور جو 2 حلیمہ دیاں بیٹیاں ایک دا نام سی جناب انیسہ ایک دا نام سی جناب شیمہ اے 5 گھر دے جی سن تے 6ویں گھر وچ آ کے میرے مصطفیٰ سب کہو صلی اللہ ہو میرے لجپال آقا تشریف لے آئے حلیمہ کہہ دیا نے میری تھی نے دروازہ کھولیا اما لیا ہاں کہو جا پتر لے آندائی کہو جا ویر لے کے آئی ہیں جا شیمہ نے سینے نہ لگایا نا شیمہ کہہ دیا نے بڑے نو لوریاں دیتیاں سن نظارے کیتے سن پر سونے محمد دا سینے نہ لگنا تے میرے سینے ٹھنڈ پا دنیاں انداز ہی وکھرے سن کوئی نرالے انداز سن شیمہ کہہ دیا نے میں لے کے محبوب پاک نو باہر نکل دی کتے جناب عبداللہ ویکھ دے نے کتے جناب حارث ویکھ دے نے جناب شیمہ فرماؤندیاں نے بڑیاں بہاراں ساڈے گھر دے اندر آ گئیاں رونقاں آ گئیاں اج ساڈے گھر دے انداز بدل گئے شیمہ کی انداز ویکھے نہیں حلیمہ کہہ دیا نے اور جناب شیمہ نے بیان کیتا پہلی رات کملی والا جدوں ساڈے ویڑے دے اندر آ گیا اگے تے ساڈی کھلی وی دیوا نہیں سی بلدا ہوندا اج اسی اپنیاں اکھاں دے نال ویکھے آیا آسمان دے تارے نیویں ہو کے اج ساڈے گھر دا طواف پہ کردے نے اور یہ آسمان دا چن ساڈے گھر دے نیڑے آن کے اج جگمگ کردا پیا ہے کدی اسی آسمان دا چن ویکھدیاں سا کدی حلیمہ فرما دیا نے آمینہ دا دلارا ویکھ دیاں سا اج بڑیاں رونقاں ویکھیاں جناب شیمہ نبی پاک نو لے کے اج بکریاں دے واڑے ول گئیاں ویکھ دیاں نے بکریاں ایک دوجے نال سنگ اڑا کے اپنے سنگاں دے نال سنگ اڑا کے انج لگدا سی جویں کسے نو بلاندیاں پئیاں نے حلیمہ سعدیہ فرما دیا نے میرے کول بچی دوڑی آئی آن کے کہن لگی ماں اج انج لگدا جویں بکریاں کسے نو بلاندیاں پئیاں نے حلیمہ بکریاں واسطے اج برتن لے کے چون واسطے گئیاں اج میں بکریاں دے تھڑاں وچ دودھ نکال کے لے کے اونیاں حلیمہ کہہ دیا نے میں برتن لے کے اوندی رہی میں دودھ چو کے واپس لے کے جاندی رہی سارے گھر دے برتن بھر گئے پر دودھ اجے بھی نچ رہا سی سارے گھر دے برتن بھر گئے پر دودھ اجے بھی نچ رہا سی حلیمہ کہہ دیا نے میرے کول آنڈنا گوانڈنا کٹھیاں ہو کے آ جاندیاں آن کے کہن لگیاں حلیمہ اج تیرے گھر کونین دا والی آ گیا ہے ساڈے گھر وچ غربت نہیں جاندی حلیمہ سعدیہ ذرا اے دے زلف دی خیرات سان بھی عطا کر حلیمہ کہندیاں نے لجپال نو چولی وچ پا لینیاں تے جیڑا بھی کاسا لے کے میرے دروازے تے آوندا ہے اج چھولیاں پھڑ کے لے کے جاندا ہے حلیمہ کہندیاں نے پہلے تے میں کمزور سا اج جگ دیاں عورتاں دی میں امیر بن کے ہو کے رہ گئی اج جگ دے زمانے دی میں سخی بن کے رہ گئی حلیمہ کہندیاں نے جدوں مینوں پیاس لگدی سی اج میں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو اج میں اٹھا کے سرکار دے ہونٹاں نو چوس لیندی سا اج میرے تے جسم وچ رونقاں آ جاندیاں سن حضرات گرامی حلیمہ ہتھاں وچ لے کے ساری رات نبی پاک نو ویکھدیاں رہندیاں سن عاشق نے آکھیا لے کے ہاتھوں میں پیارے نبی کو کہہ رہی تھی یہ دائی حلیمہ
لے کے ہاتھوں میں پیارے نبی کو کہہ رہی تھی یہ دائی حلی ماں اللہ اللہ ہے چہرہ نبی کا جو بھی دیکھے تو قربان جائے کوئی اللہ اللہ جیڑا جیڑا میرے نبی دا چہرہ حسین مندہ بابا دے بلندی آکے اللہ اللہ ہے چہرہ نبی اللہ اللہ ہے جو بھی دیکھے تو قربان حلیمہ فرماؤ دیا نے میں اپنے گھر وچ لے جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو آپ سرکار رو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے کھڑان دی رہی اور شیر پلان دی رہی چھوٹی عمر سی نبی پاک دی لیکن میں اپنے شیرے تے پاندی شاہ میرا نبی ایک پاسے دا شیر پیندا سی ایک پاسے دا بولو دوجے پاسے دا حضور شیر نہیں سن پیندے کیوں میرے نبی جان دے سن اما میں لوکاں دے حق کھان نہیں آیا میں لوکاں دے حق دوان آیا اما ایک پاسے دا حق میرا میں پیاں گا دوجے پاسے دا حق میرا نہیں میرے ویر دا حق ہے مولوی کہندا 40 سالہ بعد نبی پاک نو پتہ لگا میں نبی ہاں 40 سالہ بعد پتہ لگا میں نبی ہاں پہلے تے پتہ ہی کو نہیں سی میرے نال کی بننے والا تے نبیاں نو بھی اپنے آپ دا بعد وچ بھی انہاں لکھیا ہے نبیاں نو اپنے آپ دا پتہ نہیں ساڈے نال قیامت والے دن حشر والے دن کی بنے گا تے کی بیتے گی ساڈے نال نہ مسلمان آئے عقیدہ اہل سنت و جماعت دا نہیں اج میرے نبی پاک دی والدہ کہہ دیا رے اج میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک پاسے دا شیر پیندے سن دوجے پاسے دا دودھ نہ پیتا صحابتی ہویا کملی والا جڑا نبی دنیا تے آوے او دنیا تے آندا تے نبی آن کے نہیں بندا اللہ نبی بنا کے توڑ دائے دنیا تے آن کے نبی نہیں بندا مت کالج میں جا کے سکول میں جا کے یونیورسٹی میں جا کے پڑھ کے پھر نبی بنے نا جنہوں رب نے نبی بنانا ہوندا ہے عالم ارواح وچ نبی بنا دیندا ہے او رب دی مرضی ہے پنگوڑے وچ اعلان کرا لے پاویں 40 سالہ بعد اعلان کرا لے تے میرے کملی والے آقا اعلان 40 سالہ تو بعد کیتا آقا دے کولوں پوچھیا گیا آقا تسی نبی کدوں دے ہو میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کنت نبی جمع آدم بین الماء والطین آقا نے ارشاد فرمایا لوگوں میں اس ویلے بھی نبی شاہ کنتو ماضی دا سیغہ آقا نے ارشاد فرمایا کنت نبی جمع آدم بین الماء والطین میری سرکار نے ارشاد فرمایا لوگوں میں ادوں بھی نبی شاہ جدوں آدم علیہ السلام دا جے گارا پیا گجدا سی آدم علیہ السلام دا جے گارا گجریا سی میں ادو بھی نبی شاہ بولو میں 40 سالہ بعد سرکار نے اعلان نبوت فرمایا ہے اعلان کیتا ہے میرے آقا نے فرمایا ادو بھی نبی شاہ جدوں اجے آدم علیہ السلام دا گارا تیار ہوندا سی پیا حضرت جابر رضی اللہ تعالیٰ نے کھڑے ہو کے عرض کر دینے آقا اے تے دسو جے ادوں دے نبی ہوتے اللہ تعالیٰ نے ہر چیز دے پیدا کرنے تو پہلے کس چیز نو آغاز شروع کیتا شروع بنا تو پہلے زمین آسمان اج بنانے تو پہلے آغاز کیڑی چیز تو کیتا سی اج میرے آقا نے اے نہیں فرمایا میں تے جاندا کوئی نہیں ہنے جبریل نو آلنڈے پوچھ کے دساں گا نا آقا نے فرمایا یا جابر اذن اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبی کا من نورہ میری سرکار نے فرمایا جابر اگر سوال کیتا ہی اللہ تعالی نے آغاز کیڑی شے تو شروع کیتا آقا نے ارشاد فرمایا جابر اجے کوئی چیز کائنات ہی نہیں سی بنی اللہ تعالی نے ہر چیز دے بنانے تو پہلے تیرے نبی دے نور نو پیدا فرمایا سی
اجے کوئی چیز نہیں سی بنی، اللہ تعالیٰ نے تیرے نبی دے نور نو پیدا فرمایا، فلم یکن فی ذالک الوقت، اس ویلے کوئی چیز پیدا نہیں سی ہوئی، تیرے نبی دا نور لاٹا پیا ماردا سی، نور مصطفیٰ سی۔ تے پھر سارے نبی آئے، حضور نے اعلان نہیں کیتا، پر 40 سالہ دی عمر مبارک وچ حضور نے اعلان کیتا، لوکو انی رسول اللہ، میں اللہ دا رسول بن کے آیا، بولو اللہ دا، جدا رسول کھل کے بولو اللہ دا رسول بن کے آیا۔ پر حلیمہ کہہ دیا نے میرے سونے نے چھوٹی عمر وچ ایک پاسے دا دودھ پیتا، ثابت ہویا نبی کسے دا حق کھان نہیں ہوندا، اے کوئی ربے والا نبی ہوئے گا قادیاں والا مردا جیڑا لوکاں دا حق کھان واسطے آ جائے، میرا کملی والا تے کسے دا حق کھان واسطے نہیں آیا بلکہ لوکاں دے حق دین واسطے آیا۔ اے تے او نبی ہے جنہاں نو جناب والا منحوس جانیا جاندا سی، اج انہاں نے بھی حق ادا کیتا میری سرکار دے، اج جنہاں نو بیوہ جانیا جاندا سی اج انہاں نے بھی حق ادا کیتا میری سرکار دے، اج جڑے جانوراں دے نال سلوک برا کیتا جاندا سی اج میری سرکار دے انہاں نے بھی حق ادا کر دیتا۔ اج مسلمان میرا کمری والا حقداراں دے حق ادا کرنے واسطے آیا، حق دین واسطے آیا، اور میرا لجپال تے او لجپال حلیمہ کہندیاں نے کملی والا دنیا تے آیا تے حقداراں دے حق دین واسطے آیا۔ مسلمانوں بے شعورا نبی نہیں ہوندا، بولو بے شعورا نبی باشعور نبی ہوندا ہے۔ حلیمہ کہندیاں نے میرے گھر وچ میں ویکھیا محبوب دا پنگوڑا ہلا رہی، حلیمہ کدی پنگوڑا ہلدا پیا، کدی ادھر کدی ادھر کدی ادھر کدی ادھر، تے پنگوڑا ہلاندیا ہلاندیا سو گئی، میری اکھ لگ گئی۔ اب ویکھو نا ذکر کر دیا کئیاں دیاں وچ اکھاں لگ جاندیاں ہیں، میری اکھ لگ گئی۔ حلیمہ کہندیاں نے میں سو گئی، میں اٹھی تے ویکھیا میرے نبی دا پنگوڑا پھر بھی ہلدا پیا ہے، پھر بھی چولدا پیا، میرے نبی پاک دا پنگوڑا ہلدا پیا۔ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ فرماؤندیاں نے جدوں پنگوڑا ہلدا پیا تے میں حیران ہو گئی میرے مالکا، اج میں تے پنگوڑا ہلان والی سو گئی سا، اج محبوب دا پنگوڑا کون ہلاندا پیا ہے؟ اج کنا وچ آواز آئی حلیمہ اے تیرا ہی نہیں محبوب میرا بھی، اج سارے فرشتیاں دا سردار اج خادم بن کے دی نوکری پیا کردا اے، خادم بن کے دی نوکری پیا کردا ہے۔ کوئی بچہ ایو جا مینوں بخاؤ بغدادی مسجد والیو جدے گھر بچہ پیدا ہوئے تے آسمان دا جبریل آن کے او دا پنگوڑا ہلاوے، او دا پنگوڑا ہلاوے۔ ایک کائنات وچ اکو ہی ہستی ہے میرا کملی والا جنہ دا پنگوڑا جبریل خادم بن کے چلا رہے ہیں۔ حلیمہ کہندیاں نے میں ویکھیا کہ پنگوڑا ہلدا پیا، جبریل نوکری پیا کردا ہے، تے ادھر جے میں شکرانی نعمت آسمان وال منہ کیتا نا تے ایک عجیب منظر ویکھیا، نبی پاک دی انگلی اس طرح اٹھی ہوئی ہے پنگوڑے دے اندر، میں ویکھنے کی نبی پاک دی شہادت والی پیاری پیاری انگلی اٹھی ہوئی ہے۔ حلیمہ کہندیاں نے کدی ادھر انگلی جائے تے کدی ادھر انگلی جائے، اج پنگوڑا نبی پاک دا چھولدا پیا ہے، لیکن میں آسمان وال ویکھیا تے 14ویں رات دا چن اج نبی پاک دی انگلی تے رقص پیا کردا ہے، جدھر جدھر میرے نبی دی انگلی جاندی سی ادھر ادھر ہی آسماناں دا چن جھکیا چلا جاندا سی، جدھر جدھر میرے نبی دی انگلی جاندی سی آسمانہ دا چن ادھر ادھر ہی چکیا چلا جاندا سی۔ اسی واسطے میرے اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ عاشقاں دے امام نے فرمایا کیا ہی چلتا تھا عائشہ رو پہ کھلونا، بولو بولو یا کوئی کیا ہی چلتا تھا عائشہ رو پہ کھلونا،
کسے دے پتر دے کسے دے لال دا کھلونا پلاسٹک دا بن جائے گا، اج کسے دا کھلونا مٹی دا بن جائے گا، لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام دا کھلونا میرے اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ، واہ اعلی حضرت تواڈی قبر دے کروڑا رحمتاں نازل ہوڑ، اگر تسی نہ آوندے ہو سکدا کسے بد مذہباں دے گھر وچ رسی پیدا ہوندے، آپ نے عشق مصطفیٰ دی شمع روشن کر کے حلیمہ سعدیہ دے گھر دا منظر اس طرح بیان کیتا، کملی والا جدھر جدھر انگلی نو چلاندا ہے پیا ادھر ادھر ہی آسمان دا چن چھکیا چلا جاندا ہے، ریموٹ کنٹرول میرے مصطفیٰ دا ہاتھ مبارک، ہاتھ وچ جویں بچے دے ہاتھ وچ ریموٹ کنٹرول ہے نا، اج او کم میرے مصطفیٰ دی انگلی کر رہی ہے، اج جدھر جدھر میرے آقا دی انگلی جائے، جے سرکار نیڑے بلان تے چن نیڑے آ جائے، آقا اشارہ کرن تے چن اتے چلا جائے، جے میرے آقا علیہ الصلوۃ والسلام سجے پاسے دا اشارہ کرن اج سجے چلا جائے، جے کھبے پاسے دا اشارہ کرن اج کھبے پاسے چلا جائے، اعلی حضرت نے آکھیا کیا ہی چلتا تھا اشاروں پہ کھلو، اے تسی ہن تے بڑی دور دی بات ہے نا، 14 صدیاں بیت گئیاں، 11 تاریخ نو میلاد پاکستان وچ میلاد پاک ہوئی ہے، جشن میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، کئی دوست گئے ہون گے، ڈاکٹر طاہر القادری صاحب دا خطاب سی، انہاں اسم محمد تے خطاب کیتا ہے، تے ڈاکٹر صاحب جس لئے سرکار دی شان وچ اسم محمد اس طرح وارے چھڑنا، تے دنیا دے لکھاں لوگاں نے مندر اے ویکھیا ہے، چاند دے دوالے دوالے میرے مصطفیٰ دا نامی نامی اسم گرامی ظاہر ہو گیا سی، چاند دے دوالے دوالے اسم گرامی سرکار دا نامی نامی اسم اے عاشقاں نوں دسیا گیا ہے، اے بھی میرے مصطفیٰ دا معجزہ ہے، اخبار دیاں سرخیاں آ گئیاں، خطاب کر دیا، کوئی عاشق دیوانے جتھے بیٹھ کے میرے آقا علیہ السلام دے ترانے الا پڑھنا، تے کتھے مینار پاکستان دی زمین تے کتھے آسمان دا چن، او دے دوالے دوالے میرے مصطفیٰ دے نام محمد دا نقشہ بڑھ گیا، بس چتر بھی ویکھو گے نام مصطفیٰ ہی تو انہوں نظر آئے گا جے عاشق بن جاؤ گے تھے، حضرات گرامی پیار دینا کو کیا ہی چلتا تھا اشاروں پہ کھلو، کوئی کیا ہی چلتا تھا اشاروں پہ کھلو، اے جنابی عباس بھی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے 40 دنوں دی عمر وچ میں بھی نبی پاک نوں ویکھن گیا تے میں ویکھیا نبی پاک دے نال چن کھیلدا سی پیا، تے جس دا کھلونا آسمان دا چن بن جائے، تے میں بات کر رہا سی 40 دنوں وچ بھی نبی بے شعورا نہیں ہوندا بلکہ باشعور ہوندا ہے، نبی نبی ہوندا ہے، پاویں 40 سال ہون تے پاویں 40 دن ہون تے پاویں 40 لمحات کیوں نہ ہون، نبی نبی ہوندا ہے۔ حضرات حضور نے حلیمہ سعدیہ دے گھر وچ چانل کھیل کے دس دیتا، لوگوں میں جگ دا نبی بن کے آیا وا، تے آمنہ دی گود وچ جان کے سجدہ کر کے حضور نے ثابت کر دیتا، لوگوں میں شفیع الامم بن کے آیا۔ حضرات گرامی میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا نو بخشان واسطے آئے، وہ تے ظاہری طور تے اعلان نبوت میری سرکار نے 40 سالہ وچ فرمایا، تے میرے آقا دے غلامو حلیمہ سعدیہ کہہ دیا نے میں او منظر ویکھے جڑے منظر میں کدی پہلے نہیں سن ویکھے۔ حلیمہ سعدیہ نو اللہ تعالیٰ دی اج لوگ کہتے ہیں حلیمہ دی کلمہ ہی نہیں سی پڑھی، حلیمہ مشرکہ سی کافرہ سی معاذ اللہ، ایمان نال بول کے مینوں دسنا کہ جڑا ایک لمحے واسطے نبی پاک دے نال احسان کرے، کرم کرے، میرے آقا نال نیکی کرے، تے میرے آقا فرمان اسی تینوں او دا صلہ اے دینے ہاں مشرف با اسلام ہون دی توفیق تینوں عطا کرنے ہاں، تے جڑی حلی ایک احسان میرا کمری والے تے کرے، میرا کمری والا تے مشرف با اسلام انہوں کرا دے، تے جڑی حلیمہ نے 4 سال تک میرے مصطفیٰ نوں لوریاں دیتیاں، کیا اس حلیمہ دے میرے مصطفیٰ دے احسان نہیں ہے؟ حضور تے ایک احسان دا بدلہ بھی دے رہے، حضور فرما لوگوں جس بندے دا میرے تے ایک بھی احسان ہے میں دنیا تے چکا ہاں، ایک ہستی ہے، واحد ہستی ہے سیدنا ابو بکر صدیق۔ حضور فرما لوگوں ابو بکر دے جتنے میرے تے احسان نے میں دنیا تے ساری دنیا دے احسانہ دا بدلہ چکا دیتا ہے، ابو بکر دے احسانہ دا بدلہ نہیں چکایا،
قیامت والا دن ہوئے گا میں اور میرا خدا مل کے اسی چکا دے آگے جنہیں تے ایک احسان میری سرکار تے جنہیں کیتا ہوئے آقا او دے تے مہربانی فرما دین تے جنہیں 4 سال تک رسول چولی وچ پایا ہے تے شیما کہہ دیا نے میں او بہن سا رسول دی جنہیں لوریاں دے دے کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کھڑایا ہے وہ موقع بھی آیا کہ غزوہ حنین دے موقع تھی حضرت حلیمہ سعدیہ دی تھی جناب شیما قیدی بن کے رسول دے کول قیدی بن کے رسول دے کول آئی تے نبی پاک روان کی اطلاع دیتی کہ یا رسول اللہ کچھ قیدی کریے بنو سعد تے بھی لوگ ہیں دے جنہوں کریے بنو سعد دا نام آیا میری سرکار دی آنکھاں چ آنسو آ گئے فرمایا اگر تسی میری گل منو تے میں کریے بنو سعد دے قیدیاں نو رہا کر دیاں آقا کیوں فرمایا کریے بنو سعد علاقہ میری ماں حلیمہ سعدیہ دا ہے وہ حلیمہ سعدیہ دا علاقہ ہے مینوں ماں دودھ پلان والی سی تے اگر تسی اجازت دیو تو میں سب نو رہا کردا اے میرے نبی پاک دا اخلاق کریمانہ سی ورنہ خود اعلان فرماندے تے فرما سکدے سن حضور نے اعلان فرمایا آزادی دا اے کریا بنو سعد تے تمام لوگ حلیمہ سعدیہ دے توسل دے نال آزاد ہو کے جا رہے نے حضرات مدینے دی گلیاں سن آزاد ہو کے جا رہے نے تے ایک او بی بی پردہ دار خاتون کہنے لگی لوگو سونے محمد تک تے میں پہنچ نہیں سکی علماء نے پہرا بڑا سخت رکھے ہے لیکن اگر مہربانی فرماؤ آزاد تے سونے نے سانو کر دیتا ہے جاندی واری میرے سونے محمد دا دیدار تے کراؤ لوگوں نے پوچھا بی بی کیوں دیدار کرنا چاہتی ہے اس آکھیا لوگوں میں ایویں نہ سمجھنا میں سونے محمد دی ہمشیرہ جے میں سونے محمد نو چھاتی دے لگا کے لوریاں دین والی رضائی بہنم نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے کول اطلاع پہنچیاں یا رسول اللہ تہاڈی رضائی ہمشیرہ اپنا نا جناب شیما پئیاں دس دیاں نے آقا تانوں ملنا چاہ دیاں نے اج میرے آقا نے فرمایا پیرے اٹھا دیو تے اج میری ہمشیرہ نو بلا لیا جائے آج میری ہمشیرہ نو بلا لیا جائے اے پردہ دار خاتون جناب شیما حلیمہ سعدیہ دی بیٹی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رضائی ہمشیرہ چل دیاں میرے آقا دے کولے آ گئیاں جدوں اپنی ہمشیرہ نو میرے آقا نے ویکھیا صحابہ نو اشارہ کیتا فرمایا پیچھے پیچھے ہو جاؤ آج اے او آ گئی ہے جدا شیر جناب جے دی ماں دا شیر تواڈے نبی نے پیتا ہے آج چھاتی دے نال مینوں لگا کے لوریاں دین والی میری ہمشیرہ آ گئی ہے آج میرے آقا دے سامنے جناب شیما آئیاں آج میرے آقا نو آن کے کہن لگیاں سونا محمد میرے وال ویکھو ذرا آج میں تانوں بڑے پیار دے نال لوریاں دیندی رہیاں آقا دی آنکھاں وچوں آنسو آ گئے آقا نے اپنی ہمشیرہ نو بلا کے فرمایا میری ہمشیرہ ٹھہر جا ذرا میرے نبی نے اپنی تھلے کملی بچھا دیتی میرے آقا نے چادر بچا کے آگیا بہن جی بیٹھ جاؤ ذرا آج اپنی ہمشیرہ نو بٹھایا تے اس وقت نبی پاک نے 40 بکریاں ہدیے دے طور تے اپنی ہمشیرہ نو پیش کیتیاں تے عرض کیتی آپ نے فرمایا ہمشیرہ اگر کوئی اور حکم ہوئے تے میرے لائق تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جناب شیما نے 55 یاد کروایا 55 وچ میں جدوں تانوں لوریاں دیندی سانا تے اے گلاں نمودار ہوئیاں حضور فرمان لگے بہن شیما تو تے اج مینوں او گلاں سنا کے محمد عربی دا 55 مینوں یاد کروا چھڑیا ہے تو حضور دا 55 حلیمہ کہہ دیا نے حضور نے کبھی بستر دے اوتے پیشاب نہیں کیتا بولو پیشاب ہے حالانکہ حضور دا قول مبارک پاک ہے اج ماں دی چوری وچ پتر پیشاب کرے تے ماں نماز دے قابل اور میرے عظیم بھائی مجاہد اہل سنت میرے بہت پیارے دوست میرے سوچ نہیں سکتے کنی محبت والے دوست عزت ماب حضرت علامہ مولانا قاری محمد جہانگیر رضوی صاحب بانی مکتبہ فیضان محدث اعظم پاکستان ضلع فیصل آباد اور انہوں دی ساری ٹیم جناب قاری نور جمال صاحب سارے حضرات اسی اپنی مسجد تشریف آوری تے خوش آمدید کہنے ہیں اللہ تعالیٰ اس مکتبے میں دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائے